بس سر جی، ساڈا پنجاب کلچر ڈے وے اور اس ویلے پورے پنجاب دے وچ ہر سکول اور کالج دے وچ بچے، بچیاں، نوجوان سارے مل کے اپنا کلچر ڈے منا رہے نیں اور ساڈے واسطے اک بڑی خوشی دی گل اے کہ جیہڑی بڑی جدوجہد توں بعد، کوشش توں بعد اسیں چاہ رہے ساں کہ اس دیہاڑ نوں، لیکن ایہدی وجہ ایہہ وی کہ ایہہ دن 14 مارچ انگریزی دے حوالے نال، لیکن جیہڑا ساڈا پنجابی زبان دے حوالے نال اے، ساڈا اج سال شروع ہوندا اے۔ ایہنوں چیتر یکم یا پہلی چیتر وی کہندے نیں۔ اس چیتر نال جیہڑا پنجابی سال اے نا، اوہ چیتر توں شروع ہوندا اے، پہلی چیتر توں۔ انگریزی دے حوالے نال 14 اے، لیکن چیتر دے حوالے نال اج پہلی تاریخ اے، پہلا دیہاڑ اے، ساڈے نواں سال اج توں شروع ہوندا اے۔ تے گورنمنٹ نوں ایہدے پیغام کی دینا چاہو گے کہ ایہنوں مزید جیہڑا اے اگے لے جایا جائے؟ نہیں، بڑے چر توں بعد، بڑے اوکھے ٹائم توں بعد اسیں جو چاہ رہے ساں، موجودہ گورنمنٹ نے اس چیز نوں منیا کہ مطلب کہ پنجاب کلچر ڈے ہونا چاہیدا، کیونکہ پنجاب سب توں وڈا صوبہ اے اور ایہنوں قائم رہنا چاہیدا۔ ایہدے نال ہی گل بہاراں نیں، کیونکہ جیہڑی پنجاب دی وڈی جڑت اے اوہ دوجے صوبیاں دے نال، تے اوہدے نال پاکستان جیہڑا نا اوہ اک اکٹھا ہوندا اے۔ لہٰذا اسیں پورے پاکستان دی عوام نوں اپنے نال جوڑنا چاہندے آں اور ساریاں زباناں، جیہڑیاں چار زباناں ساڈیاں نیں، اوہناں نوں قائم اور دائم رکھنا چاہندے آں۔ مثال تے بلوچستان، سندھی ساڈی زبان اے، پختون ساڈی زبان اے، ساڈے صوبے زبان اے، پنجابی ساڈی زبان اے۔ تے لہٰذا اسیں چاہندے آں کہ ایہہ دن جیہڑا اے ساڈا پنجاب دا ہر سال منایا جانا چاہیدا۔ پہلے اسیں آپ منانے ساں، اج گورنمنٹ نے ایہنوں محسوس کر دتا اے کہ ایہہ پنجاب دا حق اے، لہٰذا اوہدا دیہاڑ منایا جائے۔ Thank you. جی، تسیں سنیا اے، ایہناں دیاں گلاں سنیاں نیں کہ ایہناں دا ایہہ کہنا اے کہ انشاءاللہ ایہہ مزید جیہڑا نا اگے ودھے گا پروگرام۔ جی۔